کی آخیے تے دادے نو کی آخیے یا اللہ کی گل کہہ کے تسلی دئیے مولا کائنات انہاں نو صبر عظیم عطا فرما یا اللہ تو ہی صبر دین والا ہے تیری ذات صبر دین والی ہے یا اللہ تو انہاں نو صبر عطا فرما یا اللہ تیری امانت سی بالکل تیری امانت سی یا اللہ تیرے سپرد کر دیتی ہے یا اللہ دی مغفرت یا اللہ دی قبر نو کشادہ فرما دے اللہ سونے اسی سارے شہادت دینے ہاں یا اللہ بڑا نفیس آدمی سی یا اللہ اسی شہادت دینے نے کسی نو تنگ نہیں کیتا یا اللہ اسی شہادت دینے نے کسی نال ظلم نہیں کیتا یا اللہ اسی شہادت دینے ماپیاں دا تابعدار یا اللہ اسی شہادت دینے کہ سارے لوکاں نال بڑا اچھا رویہ اللہ اسی شہادت دینے دا بہترین اخلاق سی اللہ ساری شہادت نو قبول تے منظور یا اللہ دے حال تے رحم فرما دے مولا کائنات دی قبر نو آسان کر دے دے حشر نو آسان کر دے اے اللہ اساں ٹر جانا ہے ہن اس سوالو جواب دا سلسلہ شروع ہو جانا اللہ اے دے آسانیاں پیدا فرما یا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہچان عطا فرمائی یا اللہ آپ دی شفاعت بہر من فرما مولا کائنات یا اللہ جنت والے پاسوں کھڑکی کھول دے یا اللہ تو قادر مطلق ہے اسی سارے یا اللہ تیرے کے ترلا کرنے تیرے کے ریکویسٹ ہے تیرے کے بنتی ہے تو انہیں معافی دے دے یا اللہ کہنا بھی یا اللہ زندگی کمیاں بتائیاں ہو جانی ہیں